اللہ اکبر حضرات محترم دکھ سکھ سے کیویں اولاداں نو سنبھالیا اج اسی بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں وی رو رو کے آپے سک جاندیاں اکھیاں وی رو رو کے آپے سک جاندیاں دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں جولی وچ پاندیاں تی پردیس وچ جدوں دکھی ہوندی اے گھر وچ ماں بہ کے کلی کلی روندی اے کلی کلی روندی اے اوے دلاں دیاں تاراں کیویں دلاں دیاں تاراں کیویں آپے جوڑ جاندیاں دلاں دیاں تاراں کیویں آپے جوڑ جاندیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں جھولی وچ پاندیاں والدین نال نیکی کرنی ہے جدوں بوڑھے ہو جان بالخصوص پھر انہاں دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا سنیا انہاں نال پیار کرنا ہے محبت کرنی ہے والدین دے نال ہاں ہن ذرا آخر دعوانا ان الحمدللہ انشاءاللہ ماشاءاللہ یہ تھے خطیب اہل حدیث قاری القرآن قاری احمد حسن ساجد حافظہ اللہ تعالی دوست اب آپ بھی تشریف فرما رکھیں ہم قاری صاحب کا بہت زیادہ شکریہ ادا کرتے ہیں تقریباً 2 گھنٹے کے قریب ہو گئے ہیں قاری صاحب نے ماشاءاللہ بیان کیا ہے اللہ پاک ان کا بیان کرنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے ماشاءاللہ قاری صاحب نے آج جمعہ بھی پڑھایا اور یہاں بیان بھی فرمایا ہے اللہ پاک ان کا بیان کرنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے اب ہمارے پاس جو ہمارے خطیب تشریف لے کر آئے ہیں یہ حضرت مولانا قاری الیاس مدنی حفظہ اللہ تعالی اور جو ہماری قیادت تشریف لے کر آئی ہے مرکزی جمعیت کی اور اہل حدیث یوتھ فورس کی ہم انہیں اہلم و سہلم مرحبا کہتے ہیں جناب انور نعیم صاحب شیخ صاحب اور جناب محسن حمید صاحب اہلم و سہلم مرحبا آج سے تقریباً 1 ماہ پہلے میں نے قاری صاحب سے رابطہ کیا قاری صاحب آپ کا ٹائم چاہیے قاری صاحب کہنے میرے فیصل آباد میں پروگرام کرنا ہے لیکن میرے پاس ٹائم نہیں ہوگا کہیں آپ کا پروگرام نہ خراب ہو جائے اور ہم نے حضرت مولانا عبد الرحمن شیخو پوری صاحب کا ٹائم لیا اللہ کا کرنا ایسا ہوا کہ وہ بیمار ہو گئے اور اللہ پاک انہیں صحت ایمان والی لمبی تندرستی والی زندگی عطا فرمائے اور میری والدہ 1 پورا مہینہ ہو گیا وہ دعا کر رہی تھی حضرت مولانا الیاس مدنی صاحب یہاں پر تشریف لے کر آئے اور میں نا آج اپنی امی کے ساتھ مسکرا رہا تھا کہہ رہا تھا کہ ماؤں کی دعائیں مولوی بیمار بھی کر دیتی ہے اللہ تعالی قاری صاحب کو مکمل صحت عطا فرمائے اور ہمارے جو قاری الیاس مدنی صاحب تشریف لے کر آئے ہمارے چھوٹے سی فون کال پر اللہ پاک ان کا آنا قبول و منظور فرمائے خطاب فرماتے ہیں خطیب پاکستان خطیب اہل حدیث شہزادہ اہل حدیث قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری الیاس مدنی آپ صاحبال حفظہ اللہ تعالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ
الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ساڈے وچ کیڑا اے کمال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا سارے عہدیداری اُتے انجے رکھیے سارے عہدیداری اُتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا تھکے تے نہیں بیٹھے تسی توجہ ہے وے ماشاءاللہ پھر انج نہیں بہنا بھی جویں تسی دم کرانا ہے ٹھیک تھوڑا پیار نال بہنا سارے عہدیداری اُتے انج رکھیے سارے عہدیداری اُتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ دی دین اتوں وار دیندا اے جیڑا سب کچھ دی دین اتوں وار دیندا اے اونوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا اے ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا اور نبی ولی رب کولوں منگ دے رہے نبی ولی رب کولوں منگ دے رہے غیر
اگے کدے نہیں سوال رکھیا غیر اگے کدے نہیں سوال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیوں روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا ہے ساڈے وچ کوئی نہیں ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا سونے اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالی دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص ملک عثمان صاحب انہاں دے رفقا تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران جتنے آئے اللہ تعالی تمام دی حاضری قبول فرما لے حضرات جی وقار میرے ذمے جو موضوع لگایا گیا وہ ہے عظمت والدین حقوق الوالدین میرے محترم بھائیوں والدین دی عظمت اور شان دے حوالے نال ایک گل ذہن اندر رکھو جس طرح اللہ تعالی نے ساڈے تے حج روزے زکات نماز فرض کیتی ہے اسی طرح والدین دی خدمت والدین نال حسن سلوک کرنا بھی اللہ نے ساڈے تے فرض کیتا جس طرح حج زکات نماز روزہ اللہ تعالی دی عبادت ہے اسی طرح والدین نال حسن سلوک کرنا نیکی کرنا بھی اللہ دی عبادت لہذا اگر والدین زندہ نے انہاں دی خدمت کرو انہاں نال پیار کرو حسن سلوک کرو اگر والدین فوت ہو گئے نے تو پھر انہاں واسطے مغفرت دیاں دعاواں کریا کرو ماں باپ انسان واسطے اللہ تعالی دی بڑی عظیم نعمت نے دنیا دے جننے رشتے نے والدین تو ود کے مخلص رشتہ کوئی نہیں جو بے لوس تواڈے نال محبت کرن اپنے تے تانوں ترجیح دین خود نہ کھان مگر تانوں کھلان خود اچھا لباس نہ پہنن مگر تانوں پہنان ہر وقت انہاں دی دعا یہ ہوئے یا اللہ اگر انہاں دے مقدر وچ کوئی غم لکھے نے وہ ساڈے تے آ جان مگر انہاں تے نہ آن اتنا مخلص شفقت اور محبت کرنے والا رشتہ اور کوئی نہیں لہذا
اگر ہے نے تے پھر انہاں دی قدر کرو. تسی علماء کولوں سندے رہندے ہو والدین دی عظمت، والدین دے حقوق، والدین دی شان. میں تاڑے سامنے عرض کراں گا جڑا بندہ والدین دی خدمت کردا ہے، والدین دا احترام کردا ہے، والدین دی قدر کردا ہے، اللہ تعالی اس بندے نو صلہ کی عطا کر دے. فائدہ کی ہوئے گا سانو والدین دی خدمت دا؟ بندہ لالچی ہے نا، بندہ کہندا ہے بھی میں محنت بھی کراں، میں خدمت بھی کراں تے مینوں بدلے چ کی لبنا ہے؟ بھائی میں تانوں دسنا ہے بھی تسی والدین دی خدمت کرو گے تے تانوں بدلے چ کی لبے گا. آؤ ذرا توجہ فرماؤ، والدین کی خدمت کا صلہ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرما دے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرما دے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو، اللہ تعالی نے فیصلہ کر دیتا ہے، مولا کائنات نے ایک قانون پاس کر دیتا ہے، اپنے بندیاں نو اللہ نے حکم جاری کیتا ہے. کس باب دا حکم؟ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو، عبادت جدوں ہی کرنی ہے کلے اللہ دی کرنی ہے، کیونکہ اللہ نے تانوں پیدا کیتا ہے، تانوں بنان والا اللہ، کھلان والا اللہ، پہنان والا اللہ، دنیا دا نظام چلان والا اللہ. اللہ نے تانوں پیدا کیتا ہے. فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون. اللہ رب العالمین فرما دینے یا ایوہ الناس اعبدوا، فرمایا لوگو عبادت میری کریا کرو، خالقکم کیونکہ میں تانوں پیدا کیتا ہے، والذین من قبلکم کلیاں تانوں ہی نہیں بلکہ تواڈے تو پہلے بھی جنہیں گزرے انہاں نوں بھی میں ہی پیدا کیتا ہے، میرے عبادت گزار بن جاؤ. اللہ اکبر. حضرات محترم پہلا حکم اللہ دے رہے نے، فرمایا عبادت جدوں بھی کرنی ہے کلے رب دی کرنی ہے. اللہ اکبر. عبادت مالی ہوئے پھر بھی کلے رب دی، عبادت بدنی ہوئے پھر بھی کلے رب دی، عبادت قولی ہوئے پھر بھی کلے رب دی، بدنی عبادت یعنی جدوں بھی سجدہ کرنا ہے اللہ دی بارگاہ دے اندر کرنا ہے، مالی عبادت نظر نیاز جدوں بھی دینی ہے، صدقہ خیرات جدوں بھی دینا ہے، کٹا وچھا جدوں بھی دینا ہے،
ایک رب دے نام تے دینا ہے اللہ اکبر اور جناب قولی عبادت حضرات محترم جدوں بھی پکارنا ہے جدوں بھی جناب دعاواں منگنیاں نے غیبی مدد دا سوال کرنا ہے کلے رب کو سوال کرنا ہے منت منوتی اللہ دی بارگاہ دے اندر رکھنی ہے اے عبادت ہے تے عبادت کلے رب دی کرنی ہے کسی غیر دی عبادت نہیں کرنی تے دوسرے نمبر تے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال نیکی کرنی ہے والدین نال احسان کرنا ہے والدین نال حسن سلوک کرنا ہے فیصلہ بادیو جان دیو قرآن پاک دے اندر کوئی 5 مقامات ایسے نے جتھے جتھے اللہ تعالی نے پہلے عقیدہ توحید دی وضاحت کی تھی پہلے اپنی وحدانیت نو بیان کیتا تے بعد اندر اللہ نے والدین دی عظمت نو بیان کیتا اے دونوں مسئلے ملا کے بیان کیتے جان دیو اللہ تعالی نے دونوں مسئلے کیوں ملا کے بیان کیتے نے یہ دیاں کئی حکمتاں ہو سکدیاں نے مگر موٹیاں میری سمجھ اندر 2 گلاں دیاں نے اللہ نے دونوں مسئلے ملا کے پتہ کیوں بیان کیتے نے پہلی گل اے اللہ تعالی عقیدہ توحید سمجھانا چاہندے نے اللہ اپنی وحدانیت دا درس دینا چاہندے نے حضرات محترم پتہ ہے کیویں اے جڑا تہاڈا باپ اے اینو عربی زبان دی اندر اب بولیا جاندا ہے اب تے اللہ رب العالمین دا نام رب ہے الحمدللہ رب العالمین اللہ رب ہے رب دا معنی ہے پالنے والا تے اب دا معنی ہے پرورش کرنے والا حضرات محترم توجہ کرے اجے اللہ تعالی رب والا مسئلہ تے اب والا مسئلہ ملا کے پتہ کیوں بیان کر دے پینے اللہ دسنا چاہندے نے میرے بندے جویں دنیا چ تیرا دوجا اب کوئی نہیں ایویں دوجا رب بھی کوئی نہیں جویں دوجا اب کوئی نہیں ایویں دوجا رب بھی کوئی نہیں جویں باپ دے معاملے چ اسی غیرت والے ہاں کوئی بندہ نہیں کہے گا اے بھی میرا باپ ہے او بھی میرا باپ ہے اے بھی میرا باپ ہے نہ ساڈی ماں دی غیرت گوارا کرے نہ ساڈے بہن بھائیاں دی غیرت گوارا کرے نہ ننیال والیاں دی نہ ددیال والیاں دی ساڈی اپنی غیرت گوارا نہیں کردی اسی کسی اور نو اپنا باپ کہیے اللہ فرماندے نے میرے بندے جویں اپنے باپ دے معاملے چ غیرت والا ہے انج میرے معاملے چ بھی غیرت والا بن جا جویں اپنے باپ نو چھڈ کے کسی اور نو تو باپ کہنا گوارا نہیں کردا انج مینوں چھڈ کے کسی اور نو داتا بھی نہ آکھیا کر مینوں چھڈ کے اور کسی نو دستگیر بھی نہ آکھیا کر مینوں چھڈ کے کسی اور نو مشکل کشا تے حاجت روا بھی نہ آکھیا کر کیویں تیرا باپ کے انج تیرا پالن ہار تیرا رب بھی کوئی اللہ عقیدہ توحید دسنا چاہندے نے اللہ اکبر لہذا عقیدہ توحید اپناؤ ایمان بنا لو اور مینوں ایمانداری نال جواب دیا جے اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے اے وکو وک صورتاں سجان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے بھئی دسو سارے جگ نو بنان والا کون ہے لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مرواتے مائی پریشان سی لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مرواتے مائی پریشان سی پھر پیرا تھنو زم زم چلان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے تے یارا ویر یوسف نو
اتان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے یوسف نو کھو سٹن پائی پیا جاندا اے چلی گئی بنائی بڈھا باپ روئی جاندا اے یوسف نو کھو سٹن پائی پیا جاندا اے چلی گئی بنائی بڈھا باپ روئی جاندا اے پھر یوسف تے یعقوب نو ملان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے اللہ رب العالمین فرماندے نے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماندے نے عبادت میری کرنی ہے تے میری عبادت دے اندر کسے نو میرا شریک نہیں ٹھہرانا اللہ تعالی نے اپنی توحید دا مسئلہ بیان کیتا ہے نال والدین دا مسئلہ بیان کیتا ہے تاکہ بندیاں نو سمجھ آ جائے جویں دوجا اب نہیں ہے ایویں دوجا رب بھی نہیں ہے پہلی حکمت تے دوسری حکمت کی ہے انہاں دونوں مسئلیاں نو ملا کے بیان کرن دی دوسری حکمت اے وے حضرات محترم دنیا دا دستور بھی ہے اسی کسے بندے کول جائیے نا کسے بندے دے سفارشی بن کے جائیے تے طریقہ کار یہی ہوندا ہے پہلے بندہ اپنا تعارف کراندا ہے فلاں میرا نام ہے اے میرا سٹیٹس ہے فلاں میرا علاقہ ہے اے میرا مقام و مرتبہ ہے تے میں تینوں کہن واسطے ہیں بھائی فلاں بندے نال نیکی کرنی ہے فلاں بندے نال احسان کرنا ہے ذرا اون دے نال درگزر کرنی ہے پیار کرنا ہے اللہ فرماتے نے میرے بندے میں پہلے اپنی توحید دا مسئلہ تاں بیان کیتا ہے تاکہ تینوں پتہ لگ جائے تیرا رب تینوں کہندا پیا ہے تیرا پالن ہار تینوں کہندا پیا ہے تیرا مالک تے خالق تینوں کہندا پیا ہے والدین نال نیکی کرنی ہے والدین نال احسان کرنا ہے ماں باپ دا دل نہیں توڑنا ماں باپ نو تکے نہیں مارنے اما یبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ رب العالمین فرماندے نے میرے بندے جدوں تیرے والدین بوڑھے ہو جاون ایک موجود ہے یا دونوں ہی تیرے کول موجود نے فرمایا انہاں نال پھر خصوصی شفقتاں کرنیاں نے پھر خصوصی پیار کرنا ہے پھر انہاں دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا انہاں نو اوئے کہہ کے نہیں بلانا وے کہہ کے نہیں بلانا چڑکاں نہیں مارنیاں اپنے والدین نو کیونکہ نہ زندگی دے سارے سرمایے تیری اُتے ہی لا چھڈے نے انہاں ساری زندگی دیاں جمع پونجیاں تیرے اُتے کھپا چھڑیاں نے انہاں اپنیاں جوانیاں تیرے اُتے کھپا چھڑیاں نے انہاں محنتاں کیتیاں نے تیرے واسطے انہاں مشقتاں کیتیاں نے تیرے واسطے انہاں دعاواں کیتیاں نے تیرے واسطے ہن والدین دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا جان دیو عربی زبان دے اندر ڈانٹ دا سب تو ہلکا جملہ اف اللہ نے او استعمال کیتا ہے قرآن پاک اندر کہ ماں پیانو اف بھی نہیں کہنا یہ دا معنی پتہ کیجئے توجہ کرے آجے مولانا عبدالسلام بن محمد رحمت اللہ تعالی علیہ تفسیر قرآن القرآن الکریم دی اندر لکھ دینے اسے آیت دے تحت لکھ دینے کہ اف دا معنی کیے اف دا مطلب ہے اللہ اکبر ایک بندہ ہے او مجرم ہے انہوں زنجیریں چ جکڑ کے لے آندا گیا ہے تے وقت دے جابر اور ظالم حکمران دی عدالت دے اندر کھڑا کر دیتا گیا ہے یہ دی عدالت دے اندر مجرم جویں کمب کمب کے کھڑا ہوئے گا جویں جناب کمبدا تھر تھرام دی زبان نال بولدا ہوئے گا جویں دے تے دقت تاری ہوئے گی جویں دے تے خوف تاری ہوئے گا فرمایا اف دا مطلب اے انج والدین دے سامنے بولنا ہے جویں مجرم ظالم بادشاہ دے سامنے بولدا ہے اتنا ادب اللہ دس دے پینے والدین دا اتنا
کتنا حیا دسدے پے نے اللہ تعالی والدین دا افدا سادے لفظاں دی اندر مانی سمجھاواں فیصلہ آبادیو ایتھوں تہاڈی والدہ محترمہ نے تینوں گلایا کہ جا بیٹا جا بازاروں چیزاں لے کے آنا تہاڈے کول سواری بھی کوئی نہیں تانوں سرگودا روڈ تو جا کے چیزاں لے آنیاں پینیاں نے تسی او چیزاں لین گئے پیدل جناب تو چیزاں لے کے آئے تانوں گھنٹے 2 لگ گئے جان آن دے اندر تے تسی چیزاں لے آ کے اپنی امی نوں دے دتیاں نے تے ماں نوں یاد آیا پتر میں تے تینوں دਹੀਂ دا کہہ ہی نہیں سکی او دਹੀਂ تے رہ گئی ہے تے کھانا کیویں بنانا ہے پتر جا چھیتی جانا تے دਹੀਂ وی لے کے آ ہن دے کول سواری نہیں ہے اینوں دوبارہ جانا پینا ہے 2 گھنٹے دے پھر سفر پے گئے اینوں پیدل ہن کی کرے گا ہن دی زبان وچ جملہ نکلیا اف دਹੀਂ رہ گئی ہے اے وی لیانی پینی ہے اللہ اکبر اف دا مانیے وے اف بھی نہیں بولنا ماں دے سامنے اپنے ابو نو اف دا جملہ بھی نہیں بولنا فرمایا جدوں بڈھے ہو جاننا پھر ماپیاں نو چڑکا نہیں مارنیاں اپنے ماں باپ نو مندا نہیں بولنا کیونکہ انہاں نے ساری زندگی تیرے واسطے کپا چھڈیے اللہ اکبر اج اسی نکیاں نکیاں گلاں تے جناب تیش اندر آ جانے ہاں تے ماں باپ نال بدتمیزی کرن لگ جانے ہاں ماں باپ نو چڑکا مارن لگ جانے ہاں ماں باپ نو تکے مارن لگ جانے ہاں نہ کریا کر اخے مولانا میں تھکیاں نہ باروں جناب محنتاں مزدوریاں کر کے تے میرا باپ مینوں 100 طرح دے سوال کرن لگ پیندا ہے میری ماں ایویں میرے سامنے گلاں کرن لگ جاندی ہے مینوں پھر غصہ آ جاندا ہے نہ کریا کر غصہ بعد دفعہ انج ہوندا ہے نا انج بندہ محنت کر کے شام نو گھر آیا نوجوان تے باپ ہن 4 پائی جوگا جو رہ گیا ہے ہن بابا جی دیاں سمجھاں پہلے ورگیاں نہیں رہ گئیاں نے ہن بابا جی دی سماعت بھی کمزور ہو گئی ہے تے بابا جی دی نظر بھی کمزور ہو گئی ہے تے بابا جی 4 پائی تے پے نے تے پوچھدے نے پتر اے باہر اج بڑا شور سی کی مسئلہ بنیا ہے ساڈے کول ٹائم ہی تینج دینا موبائل نو اسی 20 گھنٹے ٹائم دینے تے ماں باپ نو 10 منٹ بھی نہیں دیندے ماں باپ دے کول بہنا تے انہاں نال گل کرنا ہی پسند نہیں کردے او ترس دئی رہ جاندے نے سانو او تڑپ دئی رہ جاندے نے ساڈی ملاقات نو اللہ اکبر ایویں جلدی جی گل کیتی بس اے مسئلہ بنیا سی اونے کیا پتر مینوں سمجھ نہیں آئی میرے کول بیٹھ جا مینوں ذرا پیار نال سمجھا گل کی ابا تینوں تے سمجھ آنی کوئی نہیں تینوں تے عقل آنی کوئی نہیں تینوں تے پتہ لگنا ہی کوئی نہیں میں تھکیا نہ مینوں ایویں پریشان نہ کریا کر مینوں غصہ نہ دلایا کرنا ویر اپنے باپ نو انج دے جملے نہ بولیا کر اپنی امی نو انج دے جملے نہ بولیا کر اللہ اکبر او دن یاد کر لیا کر اوے جدوں تیرا باپ تینوں کندھے تے چک کے بازار وچ لے کے جاندا سی تو 10 منٹ اندر اپنے باپ نو 100 طرح دے سوال کردا بابا جی لائٹاں کادے لئی چلدیاں پیاں نے اینے پکے کادے لئی لگے ہوئے نے بابا جی کیمرے کادے لئی لگے ہوئے نے ابو جی مولوی جی کی کہندے پے نے اینے بندے کادے لئی جمع ہوئے نے ابو جی سپیکر کادے لئی لگے ہے 10 منٹاں دے اندر 100 طرح دے تو سوال کیتے اوے سونیا تیرے باپ تینوں تھپڑ تے نہیں ماریا نا تیرے باپ نے تینوں تکا تے نہیں ماریا چک کے مسجد دے وچوں باہر تے نہیں سٹیا اللہ دی قسم فیصلہ آبادیا میں تینج دے باپ ویکھے نے پتر گلاں تے گلاں ہی کری جاندا ہے پتر سوال تے سوال ہی کری جاندا ہے تے باپ اپنے پتر دا متھا چوم کے مسکرا کے کہندا ہے ویکھو نا یار میرے پتر دیاں گلاں کڈیاں سونیاں نے ویکھو تے صحیح میرے پتر دے سوال کڈے پیارے نے ایندیاں بولیاں کڈیاں میٹھیاں نے اونوں تے تیرے تے پیار آن لگ جاندا سی تے تو غصہ کرن لگ جانا ہے ابا تینوں پتہ ہی نہیں لگنا تینوں عقل ہی نہیں ہوئے کنوں آنا ہے جنہیں تینوں عقل سکھائی ہے انہوں آندا پیا ہے اور جنہیں تینوں بولن دا ول دسی ہے تو انہوں آنا تینوں بولنا نہیں آندا جنہیں تینوں اٹھن تے بیٹھن دے طریقے سمجھائے نے انہوں پیا نے تینوں گل کرن دا پتہ نہیں نہ کریا کر اپنے والدین نے جدیاں گلاں آخر لے تو تے ہن مردا ہی نہیں تے میرے مگروں لیندا ہی نہیں ابا تینوں تے بیماریاں ہی نہیں لگیاں بیماریاں دا کر اوے تانے نہ ماریا کر اپنے باپ نو گلاں نہ سنایا کر اپنی ماں نو اوے دشمناں دے تیر تے تلوار بھی ایڈی تکلیف تیرے والدین نو نہیں دیندے جنی تکلیف
تکلیف تیری زبان دے تیر تیرے والدین نو دے دے نے ماں باپ بیماریاں نال نہیں مردے فیصلہ بادیا ماں باپ اپنی اولاد دے تانیاں نال ہی مر جاندے نے ماں باپ حضرات محترم دنیا دیاں سٹاں تے چوٹاں تے حادثیاں دے نال نہیں مردے ماں باپ اولاد دے دکھاں دی وجہ کر کے مر جاندے نے اولاد دیاں فکراں دی وجہ کر کے مر جاندے نے تانا نہ ماریا کر تو بیماریاں دا گھر بن اوے تیرا باپ مریض ایویں نہیں بنیا تیرے دکھاں نو مریض بنا چھڑیا ہے تیریاں ٹینشن لے لے کے شوگر دا مریض بن گیا تیریاں پریشانیاں لے لے کے تیری ماں بیماریاں دا گھر بن کے رہ گئی تے تو تا نہیں مرن لگ گیا اپنے والدین نو نہ سونیا انج نہ کریا کر اپنے والدین دا دل نہ توڑیا کر اللہ فرماتے نے اما یبلغن عندک الکبر احدہما فلا تقل لهما اف ولا تنہرہما وقل لهما قولا کریما اللہ فرماتے نے شفقت دے بازو کھولنے نے نہ واسطے آجی دے بول بولنے نے عزت دے بول بولنے نے نہ واسطے اللہ اکبر والدین نو تانے مینے نہیں مارنے والدین نو گلاں نہیں سنانیاں اللہ اکبر پیار کرنے اپنے ماں پیاں دے نال محبت کرنی اپنے ماں پیاں دے نال اوے ماں پے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ سکھ دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں اولاداں نے روان دیاں دکھ سکھ سہ کے کیویں اولاداں نو سپالیا اج اسی بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں بھی رو رو کے آپے سک جاندیاں اکھیاں بھی رو رو کے آپے سک جاندیاں دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں جولی وچ پاندیاں اونا 6 بچے سنبھالنے محنتاں کر کے 6 جوان نے آج انہاں کولوں امی نہیں سنبھالی جا رہی 6 جوان نے آج ابا جی نہیں سنبھالے جا رہے ابا مہینہ وڈے کو رہ کے آیا کر ابا مہینہ تو چھوٹی کو رہ کے آیا کر امی تو فلاں دے کول مہینہ رہ کے آیا کر شرم نہیں آندی تینوں حیا نہیں آندا انج دیاں گلاں کرن لگیا اوے 6 بچے سنو تے نہیں کدی آکھیا سی تسی مہینہ گوانڈیاں میں رہ کے آ جاؤ مہینہ فیصلہ بادیو سائیوال والیاں کو رہ کے آ جاؤ نہیں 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 او کہندے سن کوئی گل نہیں اج اسی نہیں کھاندے مگر انہاں نوں کھوا دینے آ کوئی گل نہیں وقت گزر جائے گا اللہ اکبر حضرات محترم دکھ سکھ سے کے کیویں اولاداں نوں سپالیا اج اسی بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں بھی رو رو کے آپے سک جاندیاں اکھیاں بھی رو رو کے آپے سک جاندیاں دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں جولی وچ پاندیاں تی پردیس وچ جدوں دکھی ہوندی اے گھر وچ ماں بہ کے کلی کلی روندی اے کلی کلی روندی اے اوے دلاں دیاں تاراں کیویں دلاں دیاں تاراں کیویں آپے جوڑ جاندیاں دلاں دیاں تاراں کیویں آپے جوڑ جاندیاں دکھ ساری دنیا دے
جھولی وچ پاندیاں جھولی وچ پاندیاں والدین نال نیکی کرنی ہے جدوں بوڑھے ہو جان بالخصوص پھر انہاں دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا سنیا انہاں نال پیار کرنا ہے محبت کرنی ہے والدین دے نال ہاں ہن ذرا توجہ کریا جے جیڑا بندہ اپنے والدین نال پیار کردا ہے والدین نال حسن سلوک کردا ہے والدین دا ادب احترام کردا ہے اس بندے نو اللہ صلہ کی عطا کرن گے اس بندے نو فائدہ کی لبے گا فیصلہ بادیو غور کریا جے توجہ کریا جے حضرات محترم میرے سمیت تسی جننے جوان بیٹھے جے ساڈی ساریاں دی یہ خواہش ہے کہ ساڈی اولاد ساڈی تابعدار بنے ساڈی اولاد ساڈی فرما بردار بنے ساڈی اولاد ساڈی نافرمانی کدی نہ کرے اسی سارے چاہنے ہاں اللہ اکبر ویر جی اگر چاہنا ہے کہ تیری اولاد تیری تابعدار بن جائے تے تو اپنے ماپیاں دا تابعدار بن جا چاہنا ہے تیری اولاد تیری فرما بردار بن جائے تو اپنے والدین دا فرما بردار بن جا چونکہ دنیا مقافات عمل سونیا ایتھے جویں دا سلوک تو ماپیاں نال کرنا ہے اونج دا سلوک تیری اولاد نے تیرے نال کرنا ہے اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے ایک ویڈیو دے اندر فیس بک تے میں ویکھیا اونے شاید لوگاں نو سمجھان واسطے او ویڈیو بنائی ایک چھوٹا جہا بچہ ہے 6-7 سال دا وہ کاپی پینسل لے کے اوندے تے مکان دا نقشہ بناندا پیا اے تے انج کر کے جناب دا باپ بھی قریب آ کے بیٹھ گیا کہندا پتر کی کردا پیا اے آندا بابا میں کل نو جوان ہوواں گا میں نوکریاں کراں گا میں پیسے کماواں گا تے میں انج دی کوٹھی بنانی ہے میں انج دا محل تیار کرنا ہے ہن باپ بڑا خوش ہو رہا ہے دل اندر لے میرا پتر تے 7 سالاں دا انجینئر بنیا بیٹھا ہے ہن انہاں نے سوچاں لگ گئیاں اچھا پتر بنا نقشہ میرے سامنے اونے بڑا خوبصورت نقشہ بنایا مقام دا 3 کمرے بڑے سونے سونے بنائے 4 دیواری بھی بنائی گیٹ بھی لگایا پتر بن گیا نقشہ ابا جی بن گیا نقشہ اچھا بیٹا ہے مین کمرہ سب تو سونا کمرہ کیدا ہے کہن لگا بابا میرا اور کیدا ہونا ہے اچھا پتر ناڑ والا کیدا ہے ہندا ابو جی میری بیوی دا میرے بچیاں دا کمرہ پھر پتر تیسرا تے میرے واسطے بنایا گا نہیں نہیں بابا اے تے میں اپنے دوستاں واسطے گیسٹ ہاؤس بنایا ہے اے تے میں اپنے یاراں واسطے بنایا سجن آن کے میں گپاں لاواں گا انہاں نال آرام کریا کراں گا بیٹھا کراں گا اچھا پتر تے میرا کمرہ ہی کوئی نہیں بنا میں زندگی دا سارا سرمایہ ہی تیری اوتے لائی جانا وا پتر تے میرا کمرہ ہی نہیں ہو بنایا آندا میں بھول گیا بابا پاونے بنا دینے ہاں اونے جناب پینسل پکڑی تے باہر جڑی گیٹ والی دیوار ہے او دے نال ایک الٹی جی لکیر ماری لو بن گیا بابا تہاڈا بھی کمرہ آندا پتر اپنے ایڈے سونے تیار کیتے نہیں تے میرے واسطے انج الٹی لکیر ماری ہے کیا مینوں جھوپڑی بنا کے دیویں گا کیا مینوں کلی لا کے دیویں گا باہر اپنے نال کمرہ نہیں بنایا باہر دیوار نال بنایا ہے پتر اے کی کردا پیا ہے میں تے تیرے واسطے حرام حلال دی تمیز بھی بھلیا پھرنا وا تے تو میرے نال کل نو جوان ہو کے انج کرنا ہے کی پیا کرنا ہے پتر تے جیڑا جملہ اس بچے دی زبان وچوں نکلیا فیصلہ بادیا اللہ کرے تیرے دل تے اثر کر جائے تو ماں باپ دا تابعدار بن جائے او بچہ کہندا بابا ایڈا پریشان کیوں پیوندے ہو انہاں تعجب قابلی پر کر دیو کیا میں نہیں ویندا کہ میرا دادا کتھے آرام کردا ہے میں نہیں ویندا میری دادی کتھے آرام کردی آپ اسی والے کمرے چ سون والے آ تے باپ نو ڈنگراں والے واڑے سوان والے آ تیری اولاد تینوں ویکھدی پئی اے آپ چنگے بستر استعمال کرن والے آ تے باپ نو پرانے تپڑ دین والے آ آپ اچھے برتن استعمال کرن والے آ تے ماں نو پرانیاں چنگیراں دین والے آ تیری اولاد تینوں ویکھدی پئی اے آپ اچھا لباس پانا ہے بیوی نو اچھا پہنانا ہے بچیاں نو اچھا پہنانا ہے تے ماں باپ دی واری تیرے کول پیسے ہی کوئی نہیں ہوندے اللہ اکبر تیری اولاد تینوں ویکھدی پئی ہے جویں تو ماں پیاں نال کردا پیا ہے کل تیری اولاد تیرے نال انج ہی پیش آئے گی لہذا چاہنا کہ میری اولاد میری فرما بردار ہوے تو اپنے ماپیاں دا فرما بردار بن سونیا ماں باپ دا قدردان بن جا ہن یہی مسئلہ میں تانوں اللہ دے قرآن وچ سمجھان لگا وا اللہ
اللہ دے نبی جد الانبیاء سیدنا حضرت ابراہیم علیہ السلام، اللہ اکبر حضرات محترم، اللہ دے برگزیدہ پیغمبر نے، جد الانبیاء نے، مگر آپ دا جڑا باپ ہے وہ مشرک ہے، پکا مشرک ہے، وہ جناب بتاں نوں بناوندا ہے، پھر منڈی وچ ویچ کے آندا ہے، اے تہاڈا مشکل کشا، اے تہاڈا حاجت روا، اے تہاڈا دستگیر، اے تانوں روزیاں لے کے دے گا، اے تانوں اولاداں لے کے دے گا، انہیں منڈی بنائی ہوئی ہے، انہیں فیکٹری بنائی ہوئی ہے الہ بنان دی۔ اللہ اکبر تے نبی ابراہیم علیہ السلام، اللہ دے نبی نے، معاہد نے، توحید پرست نے، حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو عقیدہ توحید دی دعوت دیندے پے نے۔ اوے نمازی باپ دا ادب نہ کرن والیا، تہجد گزار باپ نو تکے مارن والیا، اے ویکھ نبی ابراہیم نے اپنے مشرک باپ نو، اللہ دے دشمن نو دعوت دتی ہے توحید دی، تے کس انداز نال دتی ہے۔ اللہ اکبر، حضرت ابراہیم فرماندے نے، یا آباتی یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، اے میرے ابو جی، اے میرے والد گرامی، اے میرے پیارے بابا جان، اے میرے والد محترم، میں تانوں دسدا پیا واں، اے جنہ بتاں دے پیچھے تسی بابا لگ گئے، جنہ بولدے نے، نہ سندے نے، نہ ویکھدے نے، کسے کم نہیں آن گے۔ بابا اللہ نے مینوں علم عطا کیتا ہے، ابو جی تسی میری پیروی کرو، میں تانوں صراط مستقیم ول لے جانا۔ ابو جی مینوں ڈر لگدا ہے تسی شیطان دے ساتھیاں وچوں نہ ہو جاؤ تے اللہ دا غضب نہ تواڈے تے نازل ہو جائے۔ ابو جی بابا جی، والد محترم، والد گرامی، ادب دے جملے بولے، پیار دے جملے بولے، حیا والے جملے بولے، کدے واسطے؟ مشرک باپ واسطے۔ اللہ اکبر، مشرک باپ نو ہی ادب نال دعوت پہ دے دینے۔ حضرات محترم، اس ادب دا، اس حیا تے اس قدر دا للٹ پتہ کی نکلیا؟ اج 85 سال دی عمر اندر نبی ابراہیم اللہ کو سوال پہ کر دینے تے فرماندے نے، رب حبلی من الصالحین، اللہ سونیا کائنات دیا ربا، اللہ سونیا میں بڑھا ہو گیا ماں، اللہ سونیا میری ہڈیاں کمزور ہو گئیاں نے، اللہ مینوں ایک بردبار بیٹے دی ضرورت ہے، اللہ نے ایک تے صابر پتر دی ضرورت ہے، تے اللہ تعالیٰ فرماندے نے فبشرناہ بغلام حلیم، اے میرے نبی ابراہیم ویکھیا جے رزلٹ ملن لگا ہے، اللہ فرماندے نے میرے ابراہیم تو ساڈے کول پتر منگیا ہے تے سانوں پتہ ہے تو جوان ہے جڑا مشرک باپ نو ابو جی، والد محترم، والد گرامی، ادب نال حیا نال بلاندا سی، لے ابراہیم ساڈے کول پتر منگیا ہی، اسی تیرے باپ دے تیرا جے تو جڑا ہوندا ادب کیتا ہے او دا تینوں صلہ انجدا دینے ہاں۔ فبشرناہ بغلام حلیم، یا ابراہیم باپ دے ادب دا صلہ تینوں دتا، پتر بھی انج دا دیاں گے، زمین تے لٹا کے او دے گلے تے چھری بھی چلا چھڑے گا تے اف دا جملہ نہیں بولے گا۔ رزلٹ نکلیا کہ نہیں نکلیا؟ صلہ لبیا کہ نہیں لبیا؟ تے گلاں باتاں ہی نہیں بھائی۔ فلما بلغ معه السعي قال یا بنیا، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے، اے میرے بیٹے اسماعیل، جنوں دوڑن پجن دے قابل ہو، اے ویکھیا جے تھپڑ مارن دی گل نہیں، گھروں کڈن دی گل نہیں بھائی، جائیدادوں میں دخل کرن دی گل نہیں، پسند نا پسند دی شادی دی گل نہیں ہو رہی ہے تھے۔ نبی ابراہیم علیہ السلام فرماندے نے، پتر میں خواب ویکھیا ہے، میں تینوں ذبح کرنا اللہ واسطے۔ تے پتر نے یہ نہیں آکھیا بھی اس دن واسطے، پتر نے یہ نہیں آکھیا پہلے میری ماں تے مینوں جنگل وچ چھڈ گیا سی، ہن ماں دا سہارا بنن لگا تے ہن مینوں مارنا چاہندے ہو؟ ہائے ہائے، یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی؟ سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی؟ نبی ابراہیم علیہ السلام فرماندے نے، فلما بلغ معه السعي قال یا بني انی ارا فی المنام انی
اذبحک فانظر ماذا ترى، فرمایا میرے بیٹے اسماعیل اللہ دا حکم ہے، میں خواب ویکھنا میں تینوں اللہ واسطے ذبح پیا کرنا وا، ہائے میں قربان جاواں جوان پتر اینوں کہندے نہیں، اینوں بیٹا کہندے نہیں، اینوں لخت جگر کہندے نہیں، اینوں باپ دا ادب تے حیا کرن والا کہندے نہیں۔ حضرت ابراہیم نے اپنے باپ نو ابو جی کیا سی، اج ہن پتر بولیا جے تے پتہ ہے کی کہندا ہے، کہندا یا ابت فعل ما تمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ پتر کہن لگا اے میرے ابو جی، اے میرے بابا، اے میرے والد گرامی، پیارے بابا جان، جو اللہ دا حکم ہے تسی کر گزرو، اللہ چاہیا میں صبر والیاں وچوں ہوواں گا، میں حوصلے والیاں وچوں ہوواں گا۔ اللہ اکبر۔ ہوئے سونیو ویرو، اے ویکھیا جے باپ دا ادب کیتا نبی ابراہیم علیہ السلام نے، تے اللہ نے کنے ادب بڑا پتر دیتا ہے، کڈا فرما بردار بیٹا دیتا ہے، جڑا جان دین نو بھی تیار ہو گیا ہے اپنے باپ واسطے۔ لہذا میرے محترم بھائیو توجہ کرے جے، غور کرے جے، اپنے والدین دا دل نہیں توڑنا، انہاں دا ادب کرنا ہے، انہاں نوں اس نے سلوک کرنا ہے۔ تہاڈی اولاد تہاڈے نال چنگا سلوک کرے گی۔ والدین دی خدمت دا پہلا صلہ تے دوسرے صلے تے غور کرے جے، دوسرا صلہ کی لبے گا ماں باپ دی قدر کرن دا۔ اج ساڈا سب تو بڑا مسئلہ روزگار دا مسئلہ ہے، سب تو بڑی ٹینشن اخے یار کی کریے، روزگار ہی ساڈے کول کوئی نہیں، بڑی پریشانی ہے۔ سب تو بڑی ٹینشن سانوں اے لگی ہے کھانا کتھوں ہے، جائیداد ہی کوئی نہیں، ساڈا کاروبار ہی کوئی نہیں، کدی اس چودھری دے پیر پھڑدا ہے، کدی اس نمبردار دے پیر پھڑدا ہے۔ چوری جی مہربانی کرو، اوے لوکاں دے پیر پھڑن والیا کدی اپنے ابو دے قدم دبایا کر، کدی اپنی امی دے قدم دبایا کر، تے والدین کولوں دعاواں لیا کر۔ تینوں پتہ ہے باپ دی دعا اولاد دے حق اندر اللہ رد ہی نہیں کردا، اپنے والدین دی خدمت کر کے دعاواں لیا کر، اللہ تعالی تیرا یہ مسئلہ حل کر دین گے۔ ویسے بھی نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ تواڈے وچوں چاہندا ہے کہ اللہ تعالی میری عمر وچ بھی برکت پا دے، اللہ میرے رزق وچ بھی برکت پا دے، اونوں چاہیے والدین دی خدمت کریا کرے، والدین نال حسن سلوک کریا کرے۔ ایک حدیث دی اندر آندا ہے کہ اونوں چاہیے صلہ رحمی کریا کرے۔ اگر صلہ رحمی والی حدیث بھی لے لو تے صلہ رحمی دے سب تو پہلے تے سب تو بڑے حقدار تواڈے والدین ہی بندے نے۔ والدین دی خدمت کریا کر، اللہ تعالی تیری عمر بھی ودا دین گے، اللہ تیرا رزق بھی ودا دین گے۔ والدین نال پیار کریا کر، والدین کول بیٹھیا کر، والدین نو ٹائم دیا کر، والدین دی خدمت کریا کر، اللہ تینوں خیراں نال نواب دین گے۔ اللہ اکبر۔ اوے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، ماں باپ دی خدمت کر تیریاں ود جانیو ساواں، ماں باپ دی خدمت کر میری گل نو بلاویں نا، کدی ماں نو رواویں نا، کدی ماں نو رواویں نا، میری گل نو بلاویں نا، کدی ماں نو رواویں نا، جے باپ دعا کر دے، او جے باپ دعا کر دے ٹل جان بلاواں، ماں باپ دی خدمت کر۔ کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے، جیندے نہیں بیٹھا کر کول بیٹھیا کر، ٹائم دیا کر، انہاں دیاں گلاں سنیا کر تے اپنیاں نوں سنایا کر۔ ساڈے کئی نوجوان جدے نے کمائیاں کرن باہر
پرلے ملکاں نو نکلے تے 10 سال واپس ہی نہیں آئے تے ماں ترسدی مر گئی، باپ تڑپدا ہی مر گیا۔ کی فائدہ تیریاں انہاں کمائیاں دا کہ تو باپ دا جنازہ ہی نہ پڑھ سکے؟ کی فائدہ او تیریاں انہاں روزیاں دا جے تو ماں دا چہرہ ہی نہ ویکھ سکے؟ تا اوے تھوڑا کما لیا کر، والدین دے لاگے رہیا کر، تھوڑا کھا لیا کر، والدین دی خدمت کریا کر، اپنے والدین دے قریب رہیا کر، انہاں نال پیار کریا کر۔ اج تینوں موبائل تو ہی ٹائم نہیں لبدا، اوے اپنے موبائل تے 15 گھنٹے لان والیا کدی والدین کول بھی 2 گھنٹے بیٹھیا کر، انہاں دی بھی دکھ سن لیا کر۔ اے ترس دئی رہندے نے تینوں ویکھن نو، اے تڑپ دئی رہندے نے تیرے نال گل کرن نو، تو بہندا ہی نہیں، تو گل سندا ہی نہیں۔ اج جیندے نہیں قدر کر، نہیں تے میری طرح جا کے قبراں تے جا کے ڈائی مار کے روئے گا، مگر تینوں والدین دیاں گلاں نہیں سنن گیاں۔ اودوں اج جیندے نہیں، ماں باپ دے کول بیٹھیا کر، پیار کریا کر والدین دے نال۔ اللہ اکبر۔ میں جانا ون اپنے گاؤں تے میں اپنے باپ والے کمرے چ بیٹھ کے کلا با دفعہ رون لگ پینا وا۔ ایتھے میرے ابو جی بیٹھے ہوندے سن، ایتھے میرے ابو جی لیٹے ہوندے سن، ایتھے بیٹھ کے مینوں تھاپڑیاں مار کے دلاسے دیندے سن، پتر اللہ تعالی تینوں بڑیاں برکتاں دینیاں نے۔ ایتھے مصلی تے نماز پڑھ کے میرے واسطے دعاواں کریا کردے سن، مگر او لمحات ہن مینوں دوبارہ نہیں لبدے۔ او باپ دیاں شفقتاں تے محبتاں تے دعاواں مینوں دوبارہ نہیں لبدیاں۔ تواڈے جیندے نے تسی کیوں نہیں قدر کردے والدین دی؟ والدین دا نال پیار کریا کر، محبت کریا کر۔ اوے کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے۔ لندن دی عدالت دے اندر ایک باپ نے اپنے بیٹے تے کیس کر دیتا ہے، بیٹے نو بلا لیا گیا۔ ہاں جی آئی صاحب دسو کی مسئلہ ہے؟ انہیں کہا جی میرا بیٹا مینوں خرچہ نہیں دیندا، میں پالیا پوسیا، میں جوان کیتا، میں محنت کیتی، خرچ کیتا ہے دیتے، مینوں خرچہ نہیں دیندا۔ انہاں پتر نو بلایا، باپ نو خرچہ کیوں نہیں دیندا؟ آندا جی ضرورت ہی کیڑی ہے، میرا باپ کروڑاں پتی آدمی ہے، بڑا پیسہ ہے دے کول۔ اللہ اکبر۔ انہاں پوچھیا بابا جی ایویں گل ہے؟ آندا ہاں میں کروڑاں پتی، پھر کیڑی گل ہے؟ اے میرا پتر نہیں، میں پالیا نہیں، مینوں خرچہ دیا کرے۔ انہیں کہا چلو ابا جی دسو کنا خرچہ چاہیے؟ آندا ہے بس 2 دینار مینوں دے دیا کر مہینے بعد۔ بندے ہسن لگ گئے۔ جج کہن لگا بابا جی 2 دیناراں واسطے پتر نو تسی کٹہرے اندر لے آندا ہے؟ تے جج بابا رو کے کہندا جج صاحب میری گل تے تسی غور نہیں کیتا، میں اینوں 2 دینار پتہ کنج آکھے نے، مینوں پاویں مہینے بعد 2 دینار دیا کرے، پر میری شرط ہے مینوں آپ مل کے دینے سوں، آپ میرے کول آ کے دینے سوں۔ انہاں کہا بابا جی گل کی 2 دیناراں دی؟ آندا سال گزر جاندے نے مینوں چہرہ ہی نہیں وکھاندا، سال گزر جاندے نے مینوں دی شکل ہی نظر، میں کی کرنا دیاں دولتاں تے کوٹھیاں تے بلڈنگاں تے گڈیاں نو جے میرا پتر ہی مینوں نظر نہ آوے، میرا بیٹا ہی میرے کول نہ بوے۔ اللہ اکبر۔ حضرات محترم والدین کول بیٹھیا کر، پیار کریا کر، انہاں دیاں گلاں سنیا کر، انہاں نوں گلاں سنایا کر۔ کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے۔ ماں باپ تو ود کے نئیوں گوڑیاں چھاواں آ عمر درازی دا۔ ایتھے مر جاننا تے پھر 40 دے گا لائی بیٹھا۔ آندا میں پیو دی میت نو سونیا کرنا ہے، محلے چ پتہ لگے فلاں دا پیو مریا بھائی 40 دے گا تے زندگی چوں دعائی نہیں لے کے دتی۔ ہن لوکاں نو وکھان نو، نک رکھن نو، خاندان نو وکھان نو، چودر جمان نو 50 دیگاں بنائی بیٹھا ہے۔ ہن جناب مٹن دیاں دیگاں پکیاں پیاں نے ابے مرن تے اودوں جدوں جیندا سی اودوں تو اونوں قرآن پڑھن واسطے اونے کہا سی مینوں اینک لے دے، تو او نہیں لے کے دتی۔ وہ سسکدا مر گیا، بیماریاں دے اندر مر گیا، دعائیاں دے دکھوں مر گیا۔ اج چودھری بنیا بیٹھا ہے۔ MNA آیا سی میرے باپ دی وفات تے، کی کرنا میں تیریاں انہاں دولتاں تے چودھراں تے تیریاں دیگاں تے تیرے کھانیاں نو، جے زندگی چ تیرے باپ نو تیرے کولوں سکون ہی نہیں لبیا۔ قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ یہی گل تانوں سمجھا رہے سن کہ جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھوں نہیں ہسنا تصویراں نے۔
ہن تصویراں لائی کھڑوتا ہے، ہار پائی کھڑوتا ہے، پھول سٹدا ہے، قبراں تے جا کے پھول داڑاں سٹ کے آندا ہے تے دیگاں پکاندا ہے تے سالانہ ختم دواندا ہے۔ اوے جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھوں نہیں ہسنا تصویراں نے، تدبیراں دے چارے ادوں نہیں چل دے جدوں تیر وجن تقدیراں دے، جدوں تیر وجن تقدیراں دے، جدوں ساواں دی ڈوری ٹٹ جانی اس جگ دی کہانی مک جانی، اس جگ دی کہانی مک جانی، تیرا سب کچھ ایتھے رہ جانا، نہیں کم آنا جاگیراں نے، جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھوں نہیں ہسنا تصویراں نے، تو رو رو خاک نو چھانے گا، کلا بہ کے واجاں ماریں گا، ان مڑ کے یارا آونا نہیں، او نہ مڑ کے ویرا آونا نہیں، ان موت دیاں راگیراں نے، جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھوں نہیں ہسنا تصویراں نے، پچھوں نہیں ہسنا تصویراں نے، باپ سراں دے تاج نے خندے تے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی، بائی بائیاں دے دردی خندے تے بھائی بھائیاں دیاں باواں، باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، شام پئی میاں دیگر ویلا تے پنچھی گھراں نو آئے، او نہیں آندے پھر محمد، موت جنہاں نو لے جائے، تو جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھوں نہیں ہسنا تصویراں نے، والدین دی خدمت کریں گا اللہ تیرے رزق وچ برکت پا دین گے، صحت والی لمبی عمر اللہ عطا کرن گے۔ تیسرا فائدہ والدین دی خدمت دا، اج ساڈے کول کوٹھیاں وی نے، گڈیاں وی نے، اج ساڈے کول بینک بیلنس وی ہے، مگر ساڈے کول جناب پریشانیاں سانو ساہ ہی نہیں لین دیندیاں، ٹینشناں تے دکھاں وچ گھیرے پیاں۔ اوے سونیا میں سچی گل کردا پیاں، علماء دی موجودگی اندر میں سمجھنا دنیا دا کوئی ایسا دکھ ہے ہی کوئی نہیں جڑا والدین دی خدمت دے سلے چلا تیرا دور نہ کر چھڑے۔ اللہ اکبر، دکھاں تو نجات چاہنا ہے، والدین دی قدر کریا کر، والدین دی خدمت کریا کر، اللہ تیرے سارے دکھ دور کر دین گے۔ میں نہیں کہہ رہا، صحیح بخاری پڑھ کے ویکھ، نبی پاک علیہ السلام نے فرمایا 3 بندے بنی اسرائیل دے 3 بندے سفر اندر جا رہے نے، آندھی آ گئی، طوفان آ گیا، یہ بندے ایک غار وچ داخل ہو گئے، اللہ اکبر، اتوں ایک پتھر ٹوٹیا تے غار دا دروازہ بند ہو گیا، انہاں دا لاک ڈاؤن ہو گیا، بندے اندر قید ہو گئے، فون دی سہولت نہیں، باہروں لنگن والیاں دا کوئی پتہ نہیں، کی کریے؟ مار جاواں گے، ساڈی اولاد نو ساڈا پتہ بھی نہیں لگے گا، کی کریے؟ ہن کی بن سکدا ہے؟ کہندے نے رب نو واجاں مارنے ہاں، مشکل کشا اللہ ہے، اللہ نے مدد کرنی ہے، اپنی زندگی دا کوئی ایسا عمل اللہ دی بارگاہ وچ پیش کریے جڑا خالصتاً اللہ واسطے کیتا ہے۔ ایک بولیا تے کہندا اللہ سونیا، مینوں ایک نوجوان عورت نے برائی دی دعوت دتی، گناہ دی دعوت دتی، اللہ سونیا میں ڈر گیا تیری ذات تو، میں برائی نہ
کیتی اللہ مہربانی کر ساڈی جان بچائے تو ایک کہندا اللہ جی میں تہاڈی رضا واسطے پوری دی پوری مزدور دی مزدوری واپس لوٹائی اللہ مہربانی کر تے تیجا کہن لگا اللہ جی تسی جان دیو نا میں جوان تے میرے والدین بوڑھے اللہ جی تانوں پتہ ہے نا میں ماں باپ دی خدمت تہاڈی رضا واسطے بڑی کرنا وا اللہ جی میں غریب بندہ وا میں بکریاں چران والا بندہ میں بکریاں چران نو جانا وا تے جدوں واپس لے کے آنا شام نو تے بکریاں دا دودھ لے کے آنا تے پہلے دودھ میں بچیاں نو نہیں بیوی نو نہیں ہمسایاں نو نہیں رشتہ داراں نو نہیں پہلے میں دودھ امی نو پلانا وا پہلے میں اپنے ابو نو پلانا وا اللہ جی باپ دی اندر سارے نو ایک دن اللہ سونے میں بکریاں چراندا دور چلا گیا وا تے جدوں رات نو دیر نال واپس دودھ لے کے آیا تے ویکھیا امی ستی پئی اے میری ابو ستے پے نے تے میں دودھ لے کے انہاں دی سراندی کھڑا ہو گیا بچے کہندے نے بابا اج ماپے سو گئے نے تسی سانو دودھ پلا دیو اج دادی دادا آرام پہ کردے نے تسی سانو دودھ پلا دیو اللہ جی میں کھڑا رہیا میں اپنے بچیاں نو دودھ نہیں پلایا میری بیوی بھی کہندی میرے سر دے تاج سانو دے دیو دودھ کل دی کل نال ویکھی جائے گی میں کہنا بی بی تینوں نہیں پتا پر مینوں چنگی طرح یاد ہے میں کھانا نہیں سکھاندا تے میرے باپ نو چین ہی نہیں سی آندا میرے حلق چ لقمہ تھلے نہیں سی جاندا تے میری ماں نو آرام ہی نہیں سی آندا میں بھوکا ہوندا سی تے انہاں دیاں نینداں ہی آرام ہو جاندیاں سن تینوں گلاں ہی بھول جاندے پتہ نہیں کیویں تیرا دل کردا ہے چیزاں چھپا کے لے جا کے اپنی بیوی دے کمرے چ بیٹھ کے کھا جانا ہے تے بچیاں نو کہنا دادی نو پتہ نہ لگن دیا جے دادی نو خبر نہ ہون دیا پتہ نہیں تیرے کول کتوں حوصلے آ گئے نے کہ ماں باپ نو ستیاں چڑھ کے تو آپ چیزاں بیٹھ کے کھا جانا ہے اللہ دیا بندیاں تینوں ماں باپ دیاں شفقتاں ہی بھول گئیاں تو ماں دے سامنے ضد لا لئی امی جی مینوں اے چیز چاہیے تے ہنے چاہیے میں ضرور لینی انہیں کہ پترا میرے کول کوئی نہیں پیسے آندا میں لینی میں بولنا نہیں تیرے نال میں کر نہیں آنا میں روٹی نہیں کھانی اچھا پتر تو بہ میں کچھ کرنی آ او جا کے چودھریاں دے کپڑے سارا دن دھوندی رہی تے نمبرداراں دے برتن دھو کے آئی واپس تیرے واسطے چیزاں لے پتر تو رسیا نہ کر میری جان میرے جگر دا ٹکڑا ناراض نہ ہویا کر میرے نال تو اپنے کھلونے لے اپنیاں چیزاں لے اوے باپ تیرا یاراں نو ملن واسطے گیا ہے او تے 400-500 کلومیٹر دا سفر کر کے او نہ جاندی وار چیزاں لے کے دتیاں لو جی اے چیزاں لے لو رستے چ لمبا سفر کھاندے جایا جے تیرے باپ نو رستے چ بھوک بھی لگی مگر انہیں نہ کھادی آندا میرے پتر نو چنگی بڑی لگدی ہے اے میری بیٹی نو بڑی پسند ہے 500 کلومیٹر دا سفر تیرے باپ نے بھکھیاں کیتا او چیزاں سنبھال کے تیرے واسطے لے آیا گھر آیا تو دوڑ کے آیا بابا میرے واسطے کی لے آندا ہے تو چکیا شاپر تے اندر کمرے چ چلا گیا کھان لگ گیا ویکھن لگ گیا اے تے پوچھیا ہی نہیں ابا جی پانی پینا ہے کہ نہیں پینا ابا جی تسی بھی کچھ کھادا کہ نہیں کھادا او تینوں ویکھ کے ہی خوش ہوئی جاندا تے مسکرائی جاندا میرے پتر نو خوشی لب گئی ہے میں چنگا ہویا چیز پتر واسطے او دا تے حوصلہ ہی نہ پیا ایڈے سفر وچ میں آپ کھا لواں تے کوئی گل نہیں پتر دی خیر ہے اوے ویریا تو پتہ نہیں کیویں لوک کے چیزاں کھا جانا ہے والدین دا کیوں نہیں تو خیال کردا کہندا نا بی بی مینوں چنگی طرح یاد ہے میں کھانا نہیں سکھاندا تے میرے والدین نو سکون ہی نہیں سی آندا میں بیمار ہو جاندا سی باپ تھکیا رات نو آندا سی تے میری ماں کہندی سی تڑے پتر نو بخار چک لیندا کندیاں تے چک لیندا سینے نال لا لیندا کدی اس ڈاکٹر دے کلینک تے لے کے جاندا کدی او دے کول لے کے جاندا تینوں تھکاوٹ بھی ہوئی ہے تینوں بھوک بھی لگی ہے تینوں آرام دی بھی لوڑ ہے آندا کی کرنا ہے میں اپنی تھکاوٹاں تے اپنے آرام نو جے میرے پتر نو بخار چڑھیا ہے جے میری بیٹی نو بخار چڑھیا ہے میں کی کراں میں کیویں بیٹھ جاواں اونوں آرام بھول گئے اونوں تیریاں فکراں لگ گئیاں مگر تو تے انہاں گلاں دا کدی خیال نہ کیتا کدی احساس نہ کیتا تے او کہندا ہے اللہ جی میں ساری رات والدین دی سراندی کھڑا رہیا واں امی اٹھیے میں پہلے امی نو دودھ پلایا ابو اٹھے نے میں ابو نو دودھ پلایا اللہ اکبر اللہ جی میری نیکی پسند ہے تے مہربانی فرما دیو آقا فرماندے نے والدین نال نیکی کرنا ایڈا کائنات دے رب نو پسند ہے
اللہ نے غیبی مدد دے نال غار دا بوا کھول دیتا ہے تے انہاں دی جان بچ گئی ہے والدین دی خدمت کریا کر اللہ تینو دکھاں تو نجات دے دین گے مینوں اللہ دے ولی دی یاد آئی قاری اقبال قصوری رحمت اللہ تعالی علیہ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے بڑے پیار نال کیا کردے سن محبت دے نال اوے لوڑ تینو بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال جنہ تینو پالیا مشقتاں دے نال کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال او جاچ تینو دسی جنہ رین سین دی لوڑ تینو بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی جیڑے والدین کولو رسے رہن گے سکھ چین انہاں کولوں خسے رہن گے سکھ چین انہاں کولوں خسے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی لوڑ تینو بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین دا نال پیار کرو گے اللہ دکھ دور کر دین گے آخری باتاں تے میرا سلام ہے چوتھا فائدہ کی ہوئے گا والدین دی خدمت والدین نال پیار کرن دا اوے بھائیو میں بھی گناہگار ہاں تے تسی بھی گناہگار جے تے آپاں سارے چاہنے ہاں کہ اللہ ساڈے گناہاں نو معاف کر دے وے غلطیاں تے عیباں نو معاف کر دے وے چاہنا ہے والدین دا خدمت گزار بن جا اللہ تیرے گناہ بھی معاف کر چھڈے گا اللہ تیرے عیباں تے رحمت دے قلم پھیر دے وے گا تسی کہنا مولانا تسی عجیب گل کر دیتی ہے بھائی میں ذمہ دار مسلک نال تعلق رکھنا ذمہ دار جماعت نال تعلق رکھنا وا اللہ دی رحمت نال ذمہ داری نال گل کر رہا وا والدین دی خدمت دا صلہ جے اللہ بندے دے گناہ بھی معاف کر دیندے نے او یار دنیا دی مثال لے لے ایتھے کہ چودھری صاحب دے ڈیرے دی اندر مقدمہ آ گیا پنچایت لگ گئی منڈا قصوروار زیادتی کر بیٹھا ہے ہن چودھری غصے اندر فیصلہ سنان لگا ہے تے ماں کے کہن لگی چودھری جی میرے پتر نے غلطی ضرور کی تھی ہے پر میرے جین دا سہارا میرا بیٹا ہے میرا سہارا نہ میرے کول کھویا جے میرے چٹے والاں دی لاج رکھ لیا جے تے باپ آ کے پگ لا کے چودھری دے پیراں وچ سٹ دیندا ہے چودھری جی میرے پتر کول ظلم ہو گیا ہے غلطی ہو گئی ہے زیادتی ہو گئی ہے پر میرے بدے ہتھاں نو ویکھیا جے میری پگ نو ویکھیا جے اے دے بغیر میرا کوئی نہیں جے دنیا دی اندر تے چودھری رو کے کہندا جا جوان ٹر جا چلا جا میری عدالت وچوں دوبارہ انج دا کم نہ کری میں سزا تینوں بڑی وڈی دینی سی مگر مینوں تیری ماں دے چٹے والاں دا حیا آ گیا تیرے باپ دے بدے ہتھاں دا مینوں حیا آ گیا ہے او یار والدین ترلا پا دین تے دنیا دے چودھریاں دے دل موم ہو جاندے نے تے میرا رب تے ہے ہی بڑا غفور رحیم ہے میرا رب تے ہے ہی بڑا کریم ہے جدوں تیری ماں اللہ کولوں دعا کرے گی تیرا ابو اللہ کولوں دعا کرے گا اللہ میرے پتر نو معاف کر دے تے اللہ تعالی کنیاں مہربانیاں کرن گے ایک جوان نبی پاک علیہ السلام کو آیا کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آقا جی میں بڑا بڑا گناہ کر بیٹھا بڑا بڑا ظلم کر بیٹھا اپنی جان تے سونےو دسو میں کی کراں میں بڑا پریشان ہاں تے آقا فرماندے نے جوان تیری ماں جیندی ہے والدہ محترمہ زندہ ہے آدھا نہیں جی میری امی فوت ہو گئی میری دنیا ماں میری دنیا چھڑ کے چلی گئی ہے تے جاننا ہے فیصلہ بادیا ماں دا پیار بھی اللہ تعالیٰ نے جدہ بنایا ہے میں ماں دی جدائی اندر 80 سال دے بابے بھی روندے ویکھے نے میں ماں دی جدائی اندر 70 سال دے بزرگ بھی تڑپ کے روندے ویکھے نے قبر تے بے کے روندا پیا امی جدوں تو فوت ہوئی تیری عمر 50 سال سی آج تیرا پتر 70 سال دا ہو گیا ہے امی مینوں یاد ہے جدوں میں سکول پڑھن جاندا سی تے تو کہندی سی اللہ میرے پتر نو کوئی سائیکل ہی دے دے اینی دور پیدل جاندا ہے تے میرے پتر دے پیر
بغیر سج جاندے نے امی کاش اج تو جیندی ہوندی نا اج تیرے پتر دی عمر 70 سال ہے تے 70 گڈیاں تیرے پتر دے ڈیرے وچ کھلوتیاں ہوندیاں نے اج تیرے پتر دی عمر 80 سال تے 80 کوٹھیاں تیرے پتر دیاں فیصل آباد دے اندر نے امی کاش تو اٹھ کے ویکھے نا اللہ نے تیرے پتر نو کنج پاگ لائے اے میرے نبی اپنی ماں دی قبر تے ٹائی مار کے رون لگ گئے نے صحابہ کہندے نے آقا جی یہ کیڑے خوش نصیب دی قبر ہے جتے تسی روندے پے جے تے آقا فرماندے نے صحابہ میری ماں دی قبر ہے جنوں میری جوانی ویکھڑی نصیب نہیں ہوئی اے میری امی دی قبر ہے جنوں میرے بچے ویکھنے نصیب نہیں ہوئے میرے نبی رو پے نے اپنی ماں واسطے مولانا منظور احمد صاحب نو اللہ نے کنی عزت دیتی شیر پنجاب نو ماں فوت ہوئی نا تے ماں دی قبر تے ٹائی مار کے رون لگ گئے تے لوکاں پوچھیا مولانا اتنی تہاڈی عمر ہو گئی پھر تہاڈی والدہ فوت ہوئی ہے اتنی لمبی عمر پا کے فوت ہوئی ہے تے تسی انج روندے ہو جویں بچہ روندا پیا ہے آندے نے کیوں نہ روواں اج دعاواں دین والا ڈیپو مٹی وچ جاندا پیا ہے میں کیوں نہ روواں ماں دا پیار ہوندا ہی انج دا ہے مولانا یوسف پسروری صاحب حفظ اللہ نو اللہ نے کنی شان دتی ہے کڈا ماشاءاللہ سونا جوان ہے ساڈی جماعت دا اللہ اکبر حافظ صاحب دی والدہ جدوں فوت ہو گئی تے کئی ایک ہفتے بعد بیان کردے پے تے ماں دیاں گلاں کر کے رون لگ گئے تے کہندے نے لوکو تسی کہنا پسروری ایڈا جوان ہو کے ماں نو یاد کر کے روئی جاندا ہے آندے نے میں کیوں نہ روواں جدوں بھی میں بیان کرن واسطے جاندا سی نا اللہ اکبر رات 2:30 بجے واپس آنا کسے دا فون نہیں سی آندا مگر میری ماں دا ضرور آندا سی تے مینوں فون کر کے پہلا جملہ بولدی سی میرے پتر یوسف دا کی حال ہے میرا پتر ٹھیک ہے میرے پتر نے روٹی کھادی کہ نہیں کھادی میرے پتر نے آرام کیتا کہ نہیں کیتا پتر رات دے سفر کرنا ہے بیٹا دعاواں ساریاں پڑھ کے ٹریا کر تے میں آس پینا تے میں کہنا ماں تیرا پتر ہن جوان ہے تیرے پتر دی دیوانی بڑی ہے دنیا تیرے پتر نو تے روٹیاں کھوان والے دی لینا لگیاں ہوندیاں نے ایویں فکر نہ پتر پاویں جو بھی ہے تے میرا پتر ہے میرا تے بیٹا ہے مینوں تے فکراں رہندیاں نے آندے نے لوکو رات تقریر کر کے واپس آیا ماں تے 2:30 بجے کسے دا فون نہیں آیا اس ماں دیاں آوازاں سنن نو نہیں لبیاں جڑی کہندی سی میرا پتر کتھے آ گیا فیصل آبادیا اج اسی تواڈے کول آنے نا تے تسی کہندے ہو محبوب عوام آ گیا ہے قاری قرآن آ گیا ہے خطیب اسلام آ گیا ہے خطیب پاکستان آ گیا ہے یہ تواڈے جملے بھی پیار والے محبت پر اللہ دی قسم فیصل آبادیا تاڈے نہ ساریاں جملیاں تے ماں دا ایکو ہی جملہ بھاری ہے میرا پتر کتھے آ گیا ہے میرے پتر دا کی حال ہے میرے بیٹے دا کی حال ہے اوے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے ماں جد واجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے جد ماں واجاں مار دیے خواب دے وچ وی جے کر بیٹا ڈر جاوے خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے بیوی دینل مانو قدیم تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گلے دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے آقا فرماندے نے تیری ماں زندہ آندا نہیں سنیو میری ماں فوت ہو گئی ہے فرمایا خالہ جیندی ہے جی اللہ دے نبی خالہ زندہ ہے فرمایا جا خالہ دی خدمت کر حسن سلوک کر نیکی کر اللہ تیرا گناہ معاف کر دے گا اوے بندہ ماں دی بہن نال نیکی کرے تے اللہ گناہ معاف کر دیندا ہے جے تو سکی ماں دے قدم دبائیں گا سکی ابو دے کندے دبائیں گا اللہ تیرے تے کڈی مہربانی کرنگے والدین دی خدمت دا چوتھا صلہ اللہ گناہ بھی معاف کر دین گے اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے
میں ویکھیا جنت دے اندر نا قرآن پاک دی تلاوت دی آواز آ رہی تے آقا نے پوچھیا جبرائیل علیہ السلام نو جناب جبرائیل ایک کون قرآن پڑھدا ہے جنت؟ فرمایا سونےو ایتھے نہیں پڑھدا، مدینے اپنے گھر بیٹھ کے پڑھدا ہے تے اللہ اون دی جنت دے اندر آواز سنا دیندے، آڈیو جنت تے چل رہی، جنت دیاں ہوراں سن رہی ہیں۔ فرمایا کون ہے؟ فرمایا تہاڈا صحابی حارثہ بن نعمان رضی اللہ تعالی تے آقا فرماندے نے ہاں ماں دی خدمت دا صلہ ایسا ہی ہوتا ہے، میرا حارثہ ماں دا بڑا خدمت گزار ہے، اللہ ایڈا ہوندے تے مہربان ہے ماں دی خدمت دی وجہ تو۔ نبی پاک علیہ السلام نو صحابی آ کہندا اللہ دے نبی میرے والدین میرے واسطے کی نے؟ فرمایا ہما جنتک و نارک، وہ تیرے واسطے جنت بھی نے تیرے واسطے جہنم بھی نے۔ اللہ دے نبی کی مانی؟ فرمایا خدمت کر، نیکی کر، اس نے سلوک کر، راضی رکھ تے جنت نے، ناراض کریں گا، نافرمانیاں کریں گا، انہاں دی حکم عدولیاں کریں گا، بدتمیزی کریں گا تے پھر وہ تیرے واسطے جہنم نے۔ او بھائی جنت جنت دی رٹ لان والیا، جنت اللہ نے تیری ماں دے قدماں تھلے رکھیے تے باپ نو جنت دا مین دروازہ بنایا۔ جنت چاہیے تے والدین دا خدمت گزار بن، والدین دی خدمت دا پنجواں صلہ اللہ نے جنت رکھے۔ جنت چاہیے والدین دا تابعدار بن جا، خدمت گزار بن جا، انشاءاللہ اللہ تعالی دنیا بھی سونی بنا دین گے، تیری آخرت بھی سونی بنا دین گے۔ آؤ والدین زندہ نے انہاں دی خدمت کرو، اگر فوت ہو گئے نے تے پھر انہاں نو اپنی خصوصی دعاواں وچ یاد رکھو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالی سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میاں صاحب دے چاچو بیمار نے، اللہ تعالیٰ مکمل صحت عطا فرمائے۔ بھائی یاسر بٹ صاحب جامع مسجد فردوس رضا آباد نا، جامع مسجد فردوس اہل حدیث دے اندر اگلے جمعے مغرب تو بعد پروگرام ہو رہا ہے، جدے اندر میرا بھی انشاءاللہ درس ہوئے گا تے محترم شیخ حافظ عبدالباسط شیخو پوری حافظہ اللہ انہوں دا بھی درس ہوئے گا۔ وقت نہ لایا جی میرا پہلا درس ہوئے گا تو میں آگے جانا ہے تے پھر عبدالباسط صاحب جامع مسجد فردوس الرحمان رضا آباد دے اندر انشاءاللہ بازار نمبر 2 دے اندر۔ بندے ویسے تھک گئے نے، بس ہو گئی کیڑی کہہ رہے ہو؟ اچھا کی مان بیگانی چیز اتے، کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا بندیا، تیرا دوجا ساوت نہ آوے، نہ رب دی یاد بھلا بندیا، نہ رب دی یاد بھلا بندیا، تو غافل موت بھلا بیٹھے، دل دنیا نال تلا بیٹھے، اس دنیا نہ تیرے کم آونا، کیتی دنیا کدین وفا بندیا، کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا بندیا، ہر قدم سنبھل کے چا بندیا، اتھے جوڑ امیر غریباں دے، ملدے کفن وی نال نصیباں دے، جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے، جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے، تیرے اے وی لین گلا بندیا، کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے جا بندیا، ہر قدم سنبھل کے جا بندیا، وہ جڑے دنیا تے خان صدا گئے ہیں، اتے نال بھی کچھ نہیں چاہ گئے ہیں، انہاں دولتاں تے
نہ مان کری ان شہرتاں تے نہ مان کری سب چھڈنا تے پینا ہی راہ بندیا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سا وطن آوے نہ رب دی یاد بلا بندیا فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے بھائی عثمان صاحب دے والد محترم ڈاکٹر محمد حنیف صاحب محتسم الہی صاحب دے بھائی والد محترم ڈاکٹر محمد حنیف صاحب رحمہ اللہ اس مسجد دے بانی اللہ تعالیٰ انہوں دی کامل مغفرت فرمائے ماں جی نو اللہ صحت والی زندگی عطا فرمائے اور بھائی یاسر بٹ صاحب دے والدین دی بھی اللہ تعالیٰ مغفرت فرمائے میرے والدین فوت ہو چکے نے اسی طرح جنہیں پائی آئے نے کسے دا ابو کسے دی امی کسے دا پائی تے جنہیں بیمار نے میاں صاحب دے چچا جی بیمار نے تے اللہ تعالیٰ سارے انو صحت بھی دے تے فوت شدگان دی اللہ مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ جننے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغ بنا دے یا اللہ بھائی یاسر صاحب دے والدین میرے والدین جننے دوسرے بھائی آئے نے یا اللہ بھائی احتشام محتسم الہی صاحب انہاں دے والد محترم اللہ جننے بزرگ ساڈے بچے بوڑھے عورتاں فوت ہو گئے ساریاں دی کامل مغفرت فرما ساریاں دیاں قبراں نو جنت دا باغ بڑھا دے جننے مسلمان بیمار نے ہسپتالاں اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ تو سارے میرے انہاں بیماراں نو ساڈے عزیزاں نو ساڈے بھائیاں نو بزرگاں عورتاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ شفاواں دے خزانے تیرے کول نے اپنے بندیاں نو شفا عطا فرما اے میرے کریم مولا یا رب ذوالجلال یا ارحم الراحمین اللہ سونیا جننے مسلمان پریشان حال نے ساریاں دے پریشانیاں دور فرما یا اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما بے روزگاراں نو رزق حلال عطا فرما اللہ سونیا تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا رضیت باللہ ربم وبالاسلام دینا وبمحمد النبیہ اللہ سونیا جننے بے اولاد نے انہوں نیک نرینہ صالح اولاد عطا فرما جننے میرے بھائی بزرگ میریاں ماما بہنا سردی دی شدت دے باوجود آئے اللہ انہاں دا آنا مل بیٹھنا قبول فرما انہاں دے دلاں دی تمام نیک حاجات نو پورا فرما اللہم انی اسألوکا علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة وقنا عذاب النار رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما ڈاکٹر محمد حنیف صاحب مرحوم رحمہ اللہ انہاں واسطے اس مسجد نو صدقہ جاریہ بنا انہاں دے بیٹیاں نو انہاں واسطے صدقہ جاریہ بنا ساڈی ماں جی بھائی احتشام الہی صاحب انہاں دی والدہ محترمہ نو صحت والی لمبی زندگی عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله واصحابه اجمعین برحمتک یا ارحم الراحمین. سارے ساتھی بھی جنہوں نے کھانا نہیں ملیا انہوں نے لازمی دیا جے. داؤد بھائی اسنین بھائی زین یہ سارے ساتھیوں نے کھانا دے کے بھیجا جی. جزاکم اللہ.
جتنے بھی مہمان آئے تمام دانا اللہ رب العالمین قبول و منظور فرمائے. اہلا و سہلا مرحبا. جزاکم اللہ خیرا. یار بچیاں نو بھی ہونی دے دیو. نیچے تہ خانے دے اندر بھی دوا دا سارے میرے ویر چاول پچاؤ جلدی کرو خواتین واسطے.